السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وَتُوَزِّرُوهُ وَتُوَكِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم۔ مینوں دیوانہ لگدا اے زمانہ کملی والے دا۔ اچھا اینا شعر میں اس وجہ تو شروع کیتے نے کہ تواڈے ذوق دا پتہ لگے کہ تین چک والے کنی کو محبت نبی پاک دی سنت نال اور نبی پاک دی شان نہ کر دینے تے پتہ لگ جاوے جڑے باہر بیٹھے نے چوکاں اندر گھراں اندر انہوں نے پتہ لگے کہ نبی پاک دے دیوانے تے ایتھے بیٹھے نے۔ اسی چوکاں نو آباد کر کے بیٹھے ذرا کہو ذرا سبحان اللہ۔ مینوں دیوانہ لگدا اے زمانہ کملی والے دا، تدے جگ سارا پڑھدا اے ترانہ کملی والے دا۔ ساؤنڈ جس طرح پہلے شروع تو چلا رہے سونا اس طرح رکھو، او سیٹنگ کر دیو۔ تدے جگ سارا پڑھدا اے ترانہ کملی والے دا، اور سپارہ جیڑا بھی کھولو جتھے ویکھو جدھر جاؤ، ہر ایک نے چھیڑ رکھے آئے فسانہ کملی والے دا، تدے جگ سارا پڑھدا ترانہ کملی والے دا۔ جڑا جڑا لے بیت نال محبت کردا ہے، جڑا جڑا میرے نبی دے گرانے نال پیار کردا ہے، جڑا جڑا لے بیت نال محبت کردا ہے انہیں گھج کے بولنا ہے میرا دعویٰ ہے، میرا دعویٰ ہے۔ جڑا محب اہل بیت ان دے کولوں رہا نہیں جانا۔ شعر سن کے ذرا توجہ میرے والے۔ ہے دنیا وچ معزز تے مقدس ہستیاں بے شک، ہے دنیا وچ معزز تے مقدس ہستیاں بے شک، ہے محشر وچ حیا والا گھرانہ کملی والے دا۔ کہو کہ ذرا گج کے سبحان اللہ۔ اہل بیت نال جڑا محبت کردا ہو کہ سبحان اللہ۔ ہے محشر وچ حیا والا گھرانہ کملی والے دا، تدے جگ سارا پڑھدا اے ترانہ کملی والے دا۔ ابو بکر و عمر عثمان علی ہوئے ڈھیر قدماں وچ، ابو بکر و عمر عثمان علی ہوئے ڈھیر قدماں وچ، کدے بھی نہیں خطا جاندہ نشانہ کملی والے دا، تدے جگ سارا پڑھدا اے ترانہ کملی والے دا۔ میں بھی بغیر سپیکر تو پڑھنا ہے شعر تے تسی بھی بغیر سپیکر تو سبحان اللہ کہنی ہے، پتہ لگ جانا ہے میری آواز زیادہ یا تواڈی آواز زیادہ ہے۔ ہر ایک ظالم تے جابر دا خدا نے سر نوا چھڈیا،
ہر ایک ظالم تے جابر دا خدا نے سر نوا چھڑیا کدو ہویا لشکر ہے جس ویلے روانہ کملی والے دا تدے جگ سارا پڑھ دائے ترانہ کملی والے دا ہر قسم دی حمد و ثنا حمدہ و ثناواں خوبیاں بڑائیاں تسبیحات تمجیدات تکبیرات اللہ سبحانہ و تعالی دی بابرکت اور پاک ذات واسطے لائق خاص اور زیب ہے انگنت لا تعداد درود و سلام ہومن امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بابرکت اور پاک ذات واسطے پیارے دوستو بھائیو بزرگو عزت دلائق احترام دلائق پردے دے اندر بیٹھ کے سماعت فرمان والی میری ماں اور بہنوں اللہ پاک دا نہایتی فضل اور کرم ہے کہ جس رب نے سانو مسلمان بنایا اور اللہ پاک دا نہایتی فضل اور کرم ہے کہ جس رب نے دنیا دی بھیڑ چو نکال کے سانو اپنے پاک اور مقدس گھر اندر آن دی توفیق عطا فرمائی تسی بڑے خوش قسمت لوگ ہو جڑے اللہ دے گھر اندر آئے ہو او بھی تے لوگ نے جڑے ٹی ویاں تے بیٹھے نے جڑے LCDیاں تے بیٹھے نے جڑے جناب فلماں دیکھ رہے ہیں گانے سن رہے ہیں اے تسی اپنی مرضی نال نہیں آئے اے دنیا دے ایک قانون اور دستور ہے کہ جدے نال بندہ محبت کردہ ہوئے بندہ آدھے کر انہوں ہی بلاؤں ہے بندہ آدھے کر انہوں ہی صدد ہے تے اللہ پاک بھی آدھے کر آن دی انہوں توفیق دیندہ ہے جن دے نال رب پیار کردہ ہے اے تسی اللہ دے مہمان ہو میں اللہ کو دعا کردہ اللہ پاک توڑے سارے دے تے بہنا اپنی بارگاہ قبول و منظور کرے اے آج دی جڑی عظیم الشان بزم اور محفل سجائی گئی ہے میرے استاد محترم استاد القراء استاد الاساتذہ ساڑھے بڑی محسن اور مربی سانو باپ نالو بھی زیادہ پیار کرن والے میرے استاد جی قاری محمد یونس سالک صاحب حافظہ اللہ تعالیٰ اے اینا دی محنت کوشش کاوش اسی تساں دے سامنے بیٹھے ہیں اے ساڑھے استاد جی دی محبت ہے دعا کرو اللہ استاد جی دے علم اندر عمر اندر صحت اندر رامتہ برکتہ نزول فرمائے جیڑی بات میں تساں باپ دے نال کرنی ہے اور اللہ پاک جنہاں نے آج دا پروگرام سجایا ہے محنت کیتی ہے کوشش کیتی ہے کاوش کیتی ہے نوجوان بزرگ میرے ایس سٹیج دی زینت بنن والے علماء کرام اللہ ساریاں دی محنت اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے حضرات جی وقار توجہ دی بات ہو رہی سی توجہ دی ایک بات چھوٹی جی دس کے نا تاکہ اگے ساڑھے جلسے دا ماحول خراب نہ ہوئے تواڈی توجہ مکمل اپنے والا کر کے تو میں اپنی گفتگو انشاءاللہ شروع کر دینی ہے جڑا استاد جی نے دسیا ہے کہ نبی دی اطاعت کرنی چاہیے نافرمانی نہیں کرنی چاہیے جیڑی اگر نبی دی اطاعت کرو گے اللہ دنیا بھی سونی بنائے گا اللہ آخرت بھی سونی بنائے گا جیڑا عمل نبی پاک دی حدیث دے مطابق کرو گے اوہ قبول ہوئے گا جیڑا عمل نبی پاک دی شریعت تو ہٹ کے کرو گے ریجیکٹ ہوئے گا پاویں جڈا بھی کوئی نیکی دا عمل ہوئے نہیں قبول کیونکہ مدینے والے سرکار دی مور نہیں لگی ہوئی توجہ میرے والے ویکھو نا توجہ پتہ کینوں کہندے نے جناب میرے پیغمبر علیہ السلام دا دور مبارک ہے آپ علیہ السلام دی زندگی طیبہ مبارک دے اندر رنگ دا کالا ہے ہونٹاں دا موٹا ہے آزاد نہیں سی غلام سی اللہ نے شان اینی عطا کیتی ہے چلدہ زمین تے چلن دی آوازاں رب جنت اندر حوراں نو سنوا رہے ہیں نا پتہ کی ہے جناب بلال حبشی رضی اللہ عنہ پتہ کیوں اینی شان ملی شان اینی اس وجہ کر کے ملی کہ میرے نبی پاک دی ہر گل نو غور نال سندا سی غور نال سنن دے بعد ہوندے تے عمل کردا سی تے آپ علیہ السلام دے دور دے اندر ابو لہب دے ابو جال بھی موجود ہیں وقت ہو منٹ ہو سیکنڈ ہو گھڑیاں ہو ساعات ہو لمحات ہو ہی نے ابو جہل تے ابو لہب نے اللہ نے لانتی بھی بنا چھڑیا اور قیامت تک بنایا اور قیامت آل دن رب نے جہنم اندر بھی داخل کرنا ہے حالانکہ وقت ہو ہوئے ٹائم ہو ہوئے وجہ پتہ کی ہے ابو جہل تے ابو لہب میرے پیغمبر دی گلاں نو غور نال نہیں سن دے اور انہاں تے عمل نہیں سن کر دے رب نے لانتی بھی بنایا اور جہنم دا بالن بھی بنا دیتا ہے یہ ان تہاڈی مرضی ہے تساں توجہ کرو یا نہ کرو میں چند باتاں تساں باپ دے سامنے رکھنا چاہتا کہ نبی پاک دا ادب اور اطاعت کس طرح کرنی چاہیے کس طرح اللہ دے قرآن کو پوچھ دیں اللہ کریمہ دسیاں نبی پاک دا ادب کیویں کرنا چاہیے
نبی پاک علیہ السلام دے اطاعت کیویں کرنی چاہیے؟ اللہ کریم نے قرآن کریم اندر قانون نازل فرمائے، اللہ کریم نے قرآن کریم اندر سمجھا دیتا کہ ناتالو اگر میرے نبی دا ادب کرے سو، اگر میرے پیغمبر علیہ السلام دے اطاعت کرو گے تے عمل قبول ہونے، اگر چاہتے ہو کہ اللہ کریم نمازاں قبول کرے میرے نبی دے اطاعت کرنی پائے گی، اگر چاہتے ہو کہ اللہ کریم اولاداں نیک بنا دے میں تے میرے نبی علیہ السلام دے اطاعت کرنی پائے گی، اگر چاہتے ہو کہ اللہ حج قبول کر لوے، اگر چاہتے ہو کہ اللہ عمرے قبول کر لوے، اگر چاہتے ہو کہ اللہ کریم دنیا بھی سونی بناوے تے اللہ آخرت بھی سونی بناوے، میرے نبی علیہ السلام دی اطاعت کرنی پائے گی۔ آپ دی اطاعت دے بنا ہر عمل ضائع ہے، آپ دی گل دے بنا ہر عمل بندے دا ضائع ہے۔ توجہ میرے والے، اللہ سونیا دسیا نبی پاک دا ادب کیویں کرنا چاہیے۔ امام کائنات نبی کریم علیہ السلام میں مسجد نبی اندر تشریف فرمان، آپ علیہ السلام کو طیب تو لوگ آ گئے آ کے آکھن لگے اللہ دے نبی ساڈے اندروں کوئی وڈا تے معتبر بندہ منتخب چے فرماؤ، اللہ دے نبی جنوں تسی ساڈا امیر بناؤ گے آمنا و صدقنا یا رسول اللہ، اللہ دے نبی جنوں تسا ساڈا معتبر بندہ بناؤ گے اسی انہیں ایکسیپٹ کر لواں گے، اسی انہوں مان لواں گے تے انہوں امیر منتخب کران گے۔ آپ نے فرمایا میرا یار صدیق دس کنوں امیر بنانا چاہیے، آپ نے فرمایا میرا یار فاروق دس کنوں انہاں دا معتبر بندہ منتخب کرنا چاہیے۔ سیدنا صدیق آندن اللہ دے نبی فلاں بندے نو انہاں دا امام تے انہاں دا امیر منتخب چے فرماؤ، سیدنا فاروق آندن نانا سونا فلاں بندے نو انہاں دا امیر منتخب فرماؤ۔ میرے پیغمبر دی آواز نو اونچی آواز میرے پیغمبر دے یاران دی، اللہ پاک نو میرے نبی دے سامنے آواز اونچا کرنا برداشت نہ ہویا صحابہ کرام دا۔ اللہ کریم نے قرآن کریم اندر ایک قانون نازل فرمائے، اللہ فرمائے دینے یا ایوہ الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، اللہ فرمائے دینے میرا جبریل جا میرے پیغمبر علیہ السلام دا ادب سکھا کے آمیں آؤ، جا میرے پیغمبر دی اطاعت سکھا کے آ میرے پیغمبر دے یارانو۔ اللہ کریم کی دسنا ہے فرمایا آج دے بعد جیڑا جیڑا بندہ میرے پیغمبر دی آواز تو اونچی آواز کرے گا میرا بس سارے اعمال ضائع کر دینے نے۔ سمجھ آ رہی ہے گل دی؟ اطاعت اللہ ادب سکھا رہا، اللہ اطاعت سکھا رہا میرے نبی دی۔ اللہ فرمیندے نے صدیق میں تیریاں صداقتاں نہیں ہوں ویکھنیاں، میرا فاروق تیریاں میں عدالتاں نہیں ہوں ویکھنیاں، جیڑا جیڑا بندہ میرے نبی دا ادب نہ کرے سی، جیڑا جیڑا بندہ میرے نبی دے اطاعت نہ کرے سی، میں اللہ کریم نے سارے اعمال ضائع کر دینے نے۔ جدو قرآن دی ایت نازل ہوئی صحابہ نے اطاعت کرن دی انتہا کر دیتی ہے، میرے پیغمبر دے یاراں نے منن دی انتہا کر دیتی ہے۔ سیدنا عمر بعد اندر جدو بھی بولیا کر دے سن میرے پاک پیغمبر بار بار فرمایا کر دیان یار عمر کیڑی گل کرنا ہے، یار عمر کی گل آنا ہے، انہوں اطاعت آکھیا جاندہ ہے، جدو قرآن دا فیصلہ ہوئے انہوں مان لو انہوں اطاعت آکھیا جاندہ ہے، جدو میرے نبی دی گل آوے انہوں مرنا اطاعت آکھیا جاندہ ہے۔ تے میرے پیغمبر نال محبت کرن والا صحابی ہے جدا نام ہے جناب سیدنا ثابت بن قیس رضی اللہ تعالیٰ عنہ۔ تین چک دے باسیوں میں فقیر طالب علم دے گفتگو نو ضائع نہ کرے آجے، میں عمر نہ ویکھوں میں ویکھوں میں کیڑے نبی دی گل کر رہے ہیں تواڈے سامنے، عمر نہ ویکھ تجربہ نہ ویکھ، اے ویکھ کے آمنہ دے لال دی گل ہو رہی ہے، اللہ دے قرآن دی گل ہو رہی ہے، میرے نبی دے فرمان دی گل ہو رہی ہے۔ جناب ثابت بن قیس میرے پیغمبر دا صحابی ہے جنہوں اللہ نے گلا بڑا اونچا دیتا ہے، جدو بولدا ہے بڑی اونچی آواز نکلدی ہے میرے پیغمبر دے یار دی۔ جدو قرآن دی ایت نازل ہوئی انہوں اتباع کیا جاندہ ہے، انہوں فرما برداری آکھیا جاندہ ہے، انہوں میرے پیغمبر علیہ السلام دا ادب آکھیا جاندہ ہے۔ اے ہو جی زندگی بنا اللہ تیری دنیا بھی سونی بنائے گا، کہنا دا رب تیری آخرت بھی سونی بنا چھڑے گا۔ اے جی زندگی بنا، جی صحابہ کرام نے زندگی بنائی۔
سیدنا ثابت بن قیس ایک دن گزرے ثابت نظر نہیں آیا، دوجے دن گزرے ثابت نظر نہیں آیا، تیجا دن گزرے سیدنا ثابت بن قیس نظر نہیں آئے۔ آپ نے فرمایا این ثابت بن قیس، میرے یارو میرا یار ثابت بن قیس نظر نہیں آندا۔ آپ علیہ السلام دا صحابیے میں جا کے آئے، آ کے آکھن لگے اللہ دے نبی تواڈا تے یار حالوں بے حال ہو گیا ہے، گلاں تے غور کرن والا ہے، گلاں توجہ دے نال سنن والیاں تے اپنے پلے بنن والیاں باتاں۔ میرے پیغمبر نو صحابیاں کہاں تے اللہ دے نبی تواڈا یار تے رو رو کے حالوں بے حال ہو گئے، اپنے آپ نو کمرے اندر بند کر کے بیٹھا ہے، اپنے آپ نو کمرے دے اندر لاک کر کے بیٹھا میرا سونا پیغمبر ہے۔ آپ جلدی دے نال دوڑ کے گئے، فرمایا ثابت خیروں میں رومن دی وجہ کی ہے میرا یار ثابت، اپنے آپ نو کمرے اندر بند کرن دی وجہ کی ہے تے سیدنا ثابت رو کے آکھی جاندے نا انا من اہل النار، میں تے اگ والیاں میں چو گیا، میں تے جہنمی ہو گیا ماں۔ اللہ نے قرآن کریم دی ایت نازل فرمائی ہے، آج دے بعد جڑے بندے دی آواز میرے پیغمبر تو اچھی ہوئے گی میں رب نے سارے عمال ضائع کر دینے نے۔ اللہ دے نبی اللہ نے ویسے مینوں گلا بڑا اچھا عطا کیتا میرے سونے پیغمبر، میری آواز ویسے بڑی اچھی ہے میرا سونا پیغمبر، میں تے اگ والیاں وچوں ہو گیا، میں تے جہنمیاں وچوں ہو گیا ماں۔ میرے پاک پیغمبر مسکرا پے فرمایا ثابت تیرے دل اندر میں محمد دی اطاعت بڑی ہے، تیرے دل اندر میں محمد دا ادب بڑا ہے، تیرے دل اندر میں محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی محبت بڑی ہے۔ جا ثابت میں آمینہ دلال آج دے بات تینوں سرٹیفکیٹ جاری کر رہا، انکا من اہل الجنہ، انکا من اہل الجنہ، جا قیامت تک دا سرٹیفکیٹ لے لا میرا یار، اللہ پاک نے تینوں جنت دا سردار بنا دیتا ہے۔ اللہ پاک تکبیر، شان مصطفیٰ، شان صحابہ، عظمت صحابہ، مقام مصطفیٰ، اطاعت مصطفیٰ، حضرت مولانا قاری محمد اویس حیدر صاحب۔ اللہ پاک استاد جی دی عمر اندر علم اندر رامتہ برکتہ نزول فرمائے، زندگی یہ جی بناؤ جی میرے پیغمبر دی سمجھ آ رہی ہے گل سمجھنی ہے، بس ادھر ادھر دی کوئی بات نہیں کروں گا، جیڑا موضوع نبی دی اطاعت اس طرح کرو جس طرح صحابہ نے کی دی ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دی گالے میں منو اگلی دلیل تے غور کرے آجے، اگلی دلیل تو آٹے سامنے رکھنا چاہتا جیڑا بندہ نبی علیہ السلام دی اطاعت کرے اللہ کریم ہوندے جناب درجات بلند کر دیندہ ہوندہ ہے، اللہ کریم انہوں نے کدے کسی قسم دا گھاٹا نہیں آمن دیندہ۔ جیڑا بندہ متبع سنت ہوئے میرے نبی علیہ السلام تو جانا قربان کرن والا ہوئے، جدو اطاعت دا مزہ بندے دے دل اندر آ جاندہ ہے، اپنی جان دی پرواہ نہیں کردہ میرے پیغمبر تو تن من دھن قربان کر دیندہ ہے۔ وہ بندہ جڑے بندے دے دل اندر میرے پیغمبر دا ادب ہوئے، جڑے بندے دے دل اندر میرے پیغمبر دی اطاعت ہوئے۔ دوجی دلیل میرے پاک پیغمبر دا صحابی ہے جن دا نام ہے جناب خبیب بن سیدنا خبیب رضی اللہ کو تعالیٰ عنہ، میرے پیغمبر دا صحابی ہے تے مکے والیاں نے قید کر لیا ہے، ایویں مکے دے چوک اندر انہوں نے پھایا لٹکا دیتا ہے کہ آمینہ دے لال دے یار نو پھانسی لا دینا ہے، انہاں نو تختہ تار تے لٹکا دینا ہے۔ جناب خبیب رضی اللہ کو تعالیٰ نو اطاعت ہوئے تے جی ہوئے، فرما برداری ہوئے تے گو جی ہوئے، محبت ہوئے تے گو جی ہوئے، پیار ہوئے تے گو جا ہوئے، جی میرے پیغمبر دے یار کریں دے رہے میرے پیغمبر نال سبحان اللہ مثالہ نہیں مل دیا میرے پیغمبر دے یاران دیاں۔ سیدنا خبیب رضی اللہ کو تعالیٰ نو جڑے ویلے تختہ تار دے سامنے آئے، مکے والے کہن لگے یار خبیب کوئی آخری خواہش ہوئے تے دسو نا، فرمایا اے مکے والے ہو مینوں 2 رکعتاں نماز پڑھ لین دیو، اللہ واسطے مینوں 2 سجدے کر لین دیو، مینوں نماز پڑھ لین دیو، اطاعت ہوئے تے ہو جی ہوئے، ادب ہوئے تے ہو جاوے، سامنے تختہ تار لٹکیا ہویا ہے، کوئی دنیا دی خواہش نہیں کیتی بلکہ نماز دی فکر کیتی ہے۔ اے مسلمان آج تو کنی فکر کرنا ہے نماز دی، دکان تے بیٹھو میں تے گاکاں دی فکر کرنا ہے، لیکن
लेकिन नमाज की फिक्र नहीं करता, इनू इताअत नहीं आख्या जाता, इनू फरमा बरदारी नहीं आख्या जाता, इनू मेरे नबी नाल मुहब्बत नहीं आख्या जाता। मुहब्बत इनू आख्या जाता है बंदा जनाब परेशानियां दी पंडा अपने सर ते चुकियां होवन, बंदे ने जिम्मेदारी दियां पंडा अपने सर ते लदियां होवन। इंज सुबह आए अपनी दुकान ते 11-12 बजे दे टाइम कोल एवें पानी तरो के बैठा है, इधरों अजान दा वक़्त होया, हैया अल सलाह हैया अल फलाह, इधरों गाहकां दे आण दा टाइम भी हो गया है, ते कहंदा गाहको चले जाओ, सानू मालिका ने सद लिया है, सानू अल्लाह करीम ने सद लिया है। इनू कहंदे ने इताअत, इनू कहंदे ने फरमा बरदारी। ए फरमा बरदारी नहीं कि बंदा अपने काम करदा रहे, नमाज जांदी है ते जावे, इताअत नहीं बंदा अपने काम करदा रहे, तहज्जुद जांदी है ते जावे, इताअत नहीं, ए फरमा बरदारी नहीं। फरमा बरदारी है करो जिमें मेरे पैगंबर दे यारा ने की थी। सैयदना खुबैब रज़ी अल्लाह को ताला अन्हु एवें नमाज पढ़ के वापस आए ते मक्के वाले कहन लगे खुबैब जा चला जा मदीने दी आज़ाद फिजावां अंदर जा, लग्या जा अपने बीवी बच्चियां दे कोल, लेकिन साडी शरत है, एक शरत तू मन ले, असी तेन मदीने जान की इजाजत दे देने आए। जेड़ी गल मैं दसना चाहना जरा बात ते तवज्जो करया जे। मेरे पैगंबर दे यार सैयदना खुबैब रज़ी अल्लाह को ताला अन्हु फरमांदे ने मक्के वाले हो केड़ी तुहाडी ख्वाहिश जेड़ी पूरी कराना चाहते हो, अदब वेख्या जे, एहतराम वेख्या जे, इताअत वेख्या जे मेरे नबी दी। जनाबे सैयदना खुबैब नू मक्के वाले कहन लगे खुबैब बस इन्ना कह दे अज जिथे मैं खड़ा वां, अज काश मेरी जगह ते आमिना दे लाल आ जावना, काश अज मेरी जगह ते जग्गां दा पीर होवे, काश अज मेरी जगह ते बदरो दो जावे। सैयदना खुबैब ने नजरां चुकियां ते नजरां डुल पईयां, अखां दे अंदर ज़ारों के तारां आंसू आ के मेरे पैगंबर दे हादियां दे अंदर फरमान लगे मक्के वालेओ साडी तबाह दा मजाक समझिया जे, साडी मुहब्बत दा मजाक समझिया जे, साडे प्यार दा मजाक समझिया जे। मैं खुबैब ते बर्दाश्त नहीं करदा कि मेरा पाक पैगंबर मदीने दियां गलियां दे अंदर टुरदा होवे ते मेरे पैगंबर दी रेशम जी तली दे अंदर कंडा भी लग जावे। मैं खुबैब ते बर्दाश्त नहीं करदा, तुसी एडियां बड़ियां गल्लां कहण ते मजबूर पे कर दे हो। मैं खुबैब मरण ते बर्दाश्त कर सकदा, लेकिन आमिना दे लाल दी शान अंदर ते अदब दे अंदर कमी कदे नहीं कर सकदा। मक्के वाले हो तुसी किडियां बड़ियां गल्लां पे कर दे हो। एहो जी इत्तबा करोगे तो जिंदगी का मज़ा आएगा, अगर ए जी इत्तबा नहीं मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी इत्तबा सुन्नत दी फिक्र नहीं तो तेरी जिंदगी का भी कोई फायदा नहीं। जो नबी पाक दी सुन्नत अपनाएगा ना, आका दिया जिन्ने अपनाया सुन्नता जन्नत विच आका दे नाल होवेगा, प्यार जिन्नू मदनी दा नसीब होवेगा उंदा ते रुतबा कमाल होवेगा। तो मैं मुहब्बत ही बोली इस तरह भी बोल जावा, इमाम कायनात नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दी सुन्नत दे बारे, सुन्नत दा समर तैनू रोज़े जज़ा मिलेगा, मदनी दी पैरवी कर, मदनी दी पैरवी कर राज़े खुदा मिलेगा, सुन्नत दा समर तैनू रोज़े जज़ा मिलेगा। 1.25 लाख नबी खुदा दे वद वद के शान वाले अकसा दे विच मिलणगे 17 बनाण वाले, मदनी बुराक वाला, मदनी बुराक वाला तैनू अगे खड़ा मिलेगा, सुन्नत दा समर तैनू रोज़े जज़ा मिलेगा। इत्तबा में कर जिमें मेरे पैगंबर दे यारा ने इत्तबा की है, अदब में कर जिमें मेरे पैगंबर दे यारा ने अदब किया है। मेरे पाक पैगंबरी में मस्जिद नबी दे अंदर तशरीफ फरमान ते मेरे पैगंबरी में जुम्मे दा खुतबा निशात पे फरमान दे हन। तीजी दलील ते गौर कर जरा, दलील अपने ज़हन अंदर बिठा के ले जा। मैं इधर उधर दी गल नहीं करनी, जितों मौजू शुरू किया है उत्थे
गल मुकानी है। मैनू आदत नहीं, मेरे साथीज़ां ने मेरे ते मेहनत की है, मेरे साथीज़ां ने मेरे ते जनाब मैनू वाले सिखाया है तकरीर करन दा। उस्ताद जी घर यूनुस साहब बैठे ने, इन्हां नू मदरसे अंदर आख्या है जांदा सी कि खतीब तैयार करन दे उस्ताद ने। मदरसे अंदर इन्हां नू क्या ही जांदा सी कि जे जा खतीब यूनुस साहब तैयार कर देने इस तरह कोई नहीं कर सकता। कारी नामुल्ला उस्मानी साहब आ रहे हैं ना तुहाडे कोल, पहली उसबू इजलास अंदर तकरीर जिहड़ी उन्होंने की सी मेरे उस्ताद जी कारी यूनुस साहब ने लिख के दी सी। ते अज अल्लाह ने उन्होंने खतीब पाकिस्तान बनाया, अज अल्लाह ने उन्होंने इन्नी इज्जत दी, मेरे उस्ताद जी की मेहनत है। ये उस्ताद जी की कदर करे जे अपने साजा की जड़ा कदर नहीं करता वो बंदा भी दुनिया ते किसी काम का नहीं होंदा। अपने उस्ताद का अदब इस तरह अदब उस्ताद का जिस तरह मेरे नबी दे सहाबा ने अपने उस्ताद का अदब किया है, मेरे नबी अलैहिस्सलाम का अदब किया है। तीजी दलील मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम इवें मस्जिद नबी दे अंदर बैठे हुए हैं तो मेरे पैगंबर जुम्मे दा खुतबा इरशाद पे फरमाते हैं। आप अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया सहाबा इजलिसू बह जाओ बह जाओ बह जाओ। मेरे पैगंबर दा यार है जिंदा नाम है सैयदना अब्दुल्ला इब्ने मसूद रज़ियल्लाहु तआला अन्हु। इवें जुतियां वाली जगह ते आया मेरे पैगंबर दा यार, कन्ना अंदर आवाज आ गई है कि आमिना दलाल अलैहिस्सलाम ने फरमा दिता है कि सहाबा बह जाओ बह जाओ। दिल अंदर ख्याल आया किधरे अब्दुल्ला आगे कदम चुके ते अल्लाह अमल ही जाया ना कर देवे, ए ना होवे कि तू पीछे कदम लेके जावे ते अल्लाह अमल ही ना जाया कर देवे। सैयदना अब्दुल्ला उत्ते बह गए, आपने फरमाया यार अब्दुल्ला मेरे नेड़े आ जरा मेरे करीब आओ। आपने फरमाया अब्दुल्ला उत्ते जुतियां वाली जगह ते बह गए मेरा यार। फरमाया अल्लाह दे नबी मैं इस वजह करके बह गया कि किधरे अल्लाह मेरे अमल ही जाया ना कर देवे। तुसा ने फरमा दिता है जिते मेरे नबी दियां दी सावे समय ना वाता ना समय ना वाता ना समय ना वाता ना, इनू अदब आख्या जाता है, इनू इतात आख्या जाता है। चौथी दलील मेरियां बातां खत्म होने लगियां। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम में मस्जिद नबी दे अंदर तशरीफ फरमान। चौथी दलील इतात किवें करनी चाहिए, बोलो जरा इतात किवें करनी चाहिए जिवें सहाबा ने की थी। मैनूं लगदा यार तुसीं तवज्जो नाल नहीं सुन रहे। चौथी दलील मैं दे रहा इतात इस तरह करनी चाहिए जिस तरह सहाबा ने की है। अगर असीं उवें इतात च कीती अल्लाह साडी दुनिया भी सोहनी बनाएगा आखिरत भी सोहनी बनाएगा। ए जिहड़े तुहाडे बच्चे बैठे ने रब इन्हां नूं भी नेक बनाएगा, अल्लाह पाक इन्हां अंदरों हाफिज कारी आलिम और खतीब अदीब पैदा कर देगा। अगर तुसीं मुत्तबे सुन्नत असीं बन जाइए नबी पाक दी सुन्नत दे रखवाले तो रब साडी दुनिया रोशन कर छड़ेगा। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया क़यामत दा दिन होएगा, क़यामत दा दिन जिन्हां ने मेरी सुन्नत नूं अपनाया होएगा, मेरी सुन्नत नाल मुहब्बत कीती होएगी, उन्हां दे मूँह चमकदे होणगे, हथ चमकदे होणगे, पैर चमकदे होणगे, बाजू चमकदे होणगे। कल क़यामत वाले दिन मैं आमिना दा लाल उन्हां नूं बाजू तो पकड़ के रब दी जन्नत अंदर लैके जावांगा। ये सुन्नत दी बरकत अजमत और सुन्नत दे नाल मुहब्बत करने का फायदा। आप अलैहिस्सलातु वस्सलाम दा साहबी है, मस्जिद नबी अंदर आया है, इवें आके ते आपने वेख्या उहदे हथ अंदर सोने दी अंगूठी पाई हुई है। तवज्जो मेरे वाल जरा वेखना मेरे वाल जरा, मैं तुहानू नबी दी इतात दसना चाहता। थोड़े जे वक्त अंदर अपनी बात तुहाडे ज़हन नशीन करना चाहता, इधर उधर दी गल नहीं। आप अलैहिस्सलातु वस्सलाम ने वेख्या है मेरे पैगंबर दे यार दे हथ अंदर सोने दी अंगूठी पाई हुई है। अज साडे पैसे उदों तक जाहिर नहीं होंदे जदों तक असीं हथ अंदर सोने दी घड़ी ना पाई होवे। अज उदों तक साडी अमीरी जाहिर नहीं होंदी जदों तक असीं अपने हत्थां अंदर सोने दियां चैनां ना पाईयां होवन, सोने दियां अंगूठियां ना पाईयां होवन। मेरे नबी ने फरमाया अल्लाह पाक ने मर्द मोमन ते सोना हराम कर दिता है, औरतां वास्ते हलाल कर दिता है मेरे रब करीम ने। हजरात मेरे पैगंबर दा सहाबी हथ अंदर सोने दी अंगूठी पाई हुई है। आप अलैहिस्सलातु वस्सलाम ने अंगूठी ला के सुट दी है। मेरे पैगंबर लगे गए, मेरे पाक पैगंबर ने नाल नाराजगी दा इजहार किया मेरे पैगंबर दे यार दे नाल। आप लगे गए अंगूठी पई हुई है। सहाबा कहन लगे हो यार अंगूठी चुक ले, अंगूठी चुक ले, अंगूठी चुक ले, घर जाके औरतां नूं दे दे, औरतां दे काम आ जाएगी। इताअत होवे ते हो जी होवे, अदब होवे ते हो जाओवे, एहतराम मेरे नबी दे गल दा होवे ते हो जाओवे। मेरे पैगंबर दा सहाबी रो के आंदा मेरे नबी भी ये गल कर सकदे सन कि यार अंगूठी चुक ले, जिहड़ी अंगूठी मेरे नबी ने ला के सुटी है जान जा सकती है, मैं अंगूठी वाल वेख भी नहीं सकता। फरमाया मेरे नबी भी तो कह सकते सन यार अंगूठी चुक ले औरतां दे काम आएगी,
جان جا سکتی ہے لیکن نبی علیہ السلام دی سنت دی مخالفت نہیں کر سکتا. آپ علیہ السلام نے جڑی چیز تو منع کر دیتا وہ میں نہیں کر سکتا. آپ فرما سکتے سن کہ یار چک لیں انگوٹھی عورتوں دے کم آ جائے گی, بچیاں دے کم آ جائے گی, عورتوں دے دیں. نہیں, انہوں اتباع کیا جاندہ ہے, انہوں فرما برداری کیا جاندہ. آخری بات, میرے پاک پیغمبر علیہ السلام دی اتباع میں کرو جی میں میرے پیغمبر دے یارہ نے کیتی ہیں. میرے پیغمبر دی اتباع جانورانے میں کیتی ہے. میرے پیغمبر دی اتباع جانورانے میں کیتی ہے. آج دا مسلمان دیکھ لو اسی اپنی حالت دیکھیے اسی کنہ کو سنا. نبی پاک نے فرمایا واف اللہ داڑی محاف کر دیاں, اسی کنی کو داڑی رکھنے آں. آپ نے فرمایا شلوار ٹکھنیاں تو اوپر رکھیا کر, جڑی شلوار دا حصہ اے نہ کیا کرے وہابی سنی دیوبندی شیعہ. نہیں, اسی تو یہ دعوت نہیں دیں دے. اللہ واسطے میں فقیر ہاتھ بان کے کہنا جیڑا میرے نبی دا فرمان گال کہہ دے وہ مان لیا کر, جیڑا رب دا قرآن کہہ دے وہ مان لیا کر, جتو قرآن روک دے میرے نبی دا فرمان روک دے اتو روک گیا کر. انہوں دین کیا جاندہ ہے. میرے پاک پیغمبر علیہ السلام دا دبتے جانور بھی کریا کر دیاں. آپ علیہ السلام دے اتباع احترام تے جانور بھی کریا کر دے سن. امام کائنات نبی کریم علیہ السلام میں بازار دے اندر نکلے آنے. میرے پیغمبر علیہ السلام نے بے کہہ کے صحابہ دا جمع غفیر لگیا ہویا ہے. آپ علیہ السلام نے فرمایا میرے یارو خیر ہوئے. فرمایا اللہ دے نبی تے اونٹ باولا ہو گئے سونا پیغمبر, اتنے اونٹ پاگل ہو گئے سونا پیغمبر, تساں قریب نہ جاؤ. آپ نے فرمایا ہٹ جاؤ میرے یارو مینوں ذرا قریب تے جہاں لین دیو. میرے پاک پیغمبر علیہ السلام میں اونٹ دے قریب ہوئے. اونٹ آ کے میرے پیغمبر دے سامنے سر جھکا دیندہ ہے. اونٹ آ کے میرے پیغمبر دے ادب اندر کھڑا ہو جاندہ ہے. آپ علیہ السلام نے اپنے رحمت والا ہاتھوں دے سر تے رکھے آئے. اونٹ رو کے آندے اللہ دے نبی میرا سونا پیغمبر, میرا لاڑ پیغمبر, آپ قریب ہوئے. آپ علیہ السلام نے فرمایا کیڑا مالک ہے سونٹ دا, کیڑا بندہ مالک ہے سونٹ دا. فرمایا اللہ دے نبی فلاں فلاں بندہ مالک ہے سونٹ دا. آپ نے فرمایا اٹھ باولا نہیں ہویا بلکہ میں محمد کریم نو شکایت لا رہا ہے, میں آمینہ دے لال نو گلنا پہ دسدا ہے. اللہ دے نبی کیڑیاں گلنا. فرمایا سونے ہو میرا مالک میرے کو کم زیادہ کراندہ ہے لیکن میں نو اجرت توڑی دیندہ ہے, میں نو کھانا تھوڑا پاندہ ہے, میں نو چارہ تھوڑا پاندہ ہے. آپ نے فرمایا میرے یارو جانورات بھی رحم کریا کرو. ادب کیتا کہ لی جانوران نے میرے نبی دا. آپ علیہ السلام دی صفت آئی میرے نبی علیہ السلام دی. اوہ صفت انج انس بیان کیتی ہے, آقا دی میں سوا 10 سال کیتی ہے. سونے نے بھی شفقت کمال کیتی ہے, مدنی نے بھی شفقت کمال کیتی ہے, کہ مینوں کدے جڑ کے دبایا ہی نہیں. ساڑھا کی حال ہے کوئی نوکر تھوڑا لیٹ ہو جائے تو تیری ایسی دی تیسی تینا لینج کر دینا. اے میرے نبی دی اتباع نہیں, اے میرے نبی دی سنت نہیں. سنت میرے نبی دی کی ہے جس کڑے غلطی ہو جائے کوئی توڑے نال اونچا نیواں کر لے تو انہوں معاف کر دیا کر. اخلاق چنگا رکھے میرے نبی دی سنت ہے, میرے نبی دی اتباع ہے. اوہ صفت انج انس بیان کیتی ہے, آقا دی میں سوا 10 سال کیتی ہے. سونے نے بھی شفقت کمال کیتی ہے, کہ مینوں کدے جڑ کے دبایا ہی نہیں. آپ جیا رب نے بڑھایا ہی نہیں, سونے جیا مکی جیا مدنی جیا جگ وچ آیا ہی نہیں. آپ جیا رب نے بڑھایا ہی نہیں. اور فنکایوں تے ویکھو ساڈا پیر پہنچیا, 7 آسماناں نو جچیر پہنچیا. کنہ اونچا شیمہ دا جویر پہنچیا, کنہ اونچا شیمہ دا جویر پہنچیا.
کہ اوتھے رب کسے نو بلایا ہی نہیں، آپ جیا رب نے بنایا ہی نہیں، اور اللہ والوں ایسا، اللہ والوں ایسا اخلاق پایا ہے، صادق الامین سونے لقب پایا ہے، انہاں نوں بھی سونے سینے نال لایا ہے، انہاں نوں بھی مدنی سینے نال لایا ہے، کہ جنہ کدے ہس کے بلایا ہی نہیں۔ اور تسی بھی تھوڑا ہس پو ذرا ہوئے، جنہ کدے ہس کے بلایا ہی نہیں، آپ جیا رب نے بنایا ہی نہیں۔ 100 سرا رسا تے جناب سرے تے گنڈ، 100 رسا تے سرے تے گنڈ۔ اللہ پاک نے میرے پیغمبر علیہ السلام دے ادب دی کنیاں جزاواں رکھیاں ہویاں نے، اللہ پاک نے میرے پیغمبر دی جناب اتباع دیاں برکتاں بڑیاں رکھیاں ہویاں نے۔ اتباع کرن والا میرے پیغمبر دے پیچھے نمازاں پڑھن والا کیوں نہ ہوئے، رب انہوں بھی جہنم دا بالن بنا چھڑے گا۔ میرے نبی علیہ السلام دے پیچھے نمازاں پڑھن والا کیوں نہ ہوئے، لیکن نبی علیہ السلام دی سنت نہ مندا ہوئے، رب انہوں بھی جہنم اندر داخل کر دے گا۔ اللہ نے قرآن کریم میرے نبی علیہ السلام دے پیچھے نا عبداللہ بن ابی نے بڑیاں نمازاں پڑھیاں، میرے نبی علیہ السلام دے پیچھے نمازاں پڑھدا سی، جمعے پڑھدا سی، لیکن دل صاف نہیں آ، نفاق دی مرض آئی، منافق آ، میرے نبی دی تباہ نہیں کردہ۔ آپ نے فرمایا منافقت نہ کریا کر، نفاق نہ رکھیا کر، دوگلیاں پلیسیاں نہ بنایا کر۔ او نہیں سی باز آندہ، جڑے ویلے مرے آئے، مرن دے قریب ہویا ہے، اپنے پتر نو کہن لگیا میرا پتر جا میرے پیغمبر نو کہہ دے آمینہ دلال میرا جنازہ پڑھا دے وے، جگاں دا پیر میرا جنازہ پڑھا دے وے۔ تے پتر پتا کیاں دا عبداللہ بن ابی بن سلول، عبداللہ پتر دا نام بھی ہے تے باپ دا نام بھی عبداللہ ہے۔ آکھن لگیا ابو جان دسو کیڑی گستاخی ہے جڑی تساں میرے نبی دی نہیں کی تھی، دسو کیڑا تواڈی پٹاری دا سپ ہے جڑا تسی میرے نبی دے خلاف نہیں چھڑیا۔ لیکن میں جانا ماں اپنے پیغمبر علیہ السلام دے کول اتباع کریا کر، لیکن صدقے دل نڑ کریا کر، اتباع کریا کر لیکن چنگے طریقے نڑ کریا کر، اتباع کریا کر دل اندر لوگاں واسطے بغض نہ رکھیا کر، اتباع میرے نبی دی کریا کر، داڑھی رکھیا کر، یتیماں تے مسکیناں دا حق نہ کھایا کر، وہ اللہ دے بندیا اتباع کریا کر لیکن جھوٹ نہ بولیا کر، اتباع کریا کر دو نمبریاں نہ کریا کر، اتباع نبی دی کریا کر لیکن یتیمہ تے ظلم نہ کریا کرو۔ میرے ویرا میرے پیغمبر علیہ السلام نے فرمایا میں جنازہ پڑھاواں گا عبداللہ بن ابی دا، منافق بندہ ہے، منافق بڑا پلیت ہوندا جے، منافق بڑا پلیت ہوندا جے۔ میرے نبی نے منافقت دیاں نشانیاں بیان فرمائے، آپ نے فرمایا منافق ہے وہ بندہ جیڑا بندہ جھوٹ بولے، منافق ہے وہ بندہ جیڑا بندہ نشانیاں جیڑا جدو بھی لڑائی ہوئے تو سب تو پہلے گالیاں بکے۔ آج ساڑھا کی آلے ماڑی جی گال ہوئے یاراں نو گالیاں، بیلیاں نو گالیاں، بیٹیاں نو گالیاں، پتران نو گالیاں، ہر خاندان دے فرد نو گال، کیڑا بندہ جیڑا ساڑھی زبان تو محفوظ ہوئے؟ آپ نے فرمایا منافق بندہ۔ میرے نبی علیہ السلام نے فرمایا میں عبداللہ تیرے ابے دا جنازہ ضرور پڑھاواں گا۔ میرے نبی نے جنازہ پڑھایا ہے، نال میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنا کرتا مبارک بھی ہوندے گال اندر پایا ہے، نال میرے پیغمبر نے ہوندے منہ اندر اپنا لواب دان بھی رکھیا ہے۔ آپ نے فرمایا ہو سکتا ہے اللہ پاک دی مغفرت کر دے ویں۔ اللہ پاک نے قرآن نازل فرما دیتا ہے، فرمایا میرا سونا پیغمبر جیڑا بندہ تواڈی تباہ نہیں کردا، جیڑا بندہ تواڈی سنت نہیں مندا، جیڑا بندہ سنت دی مخالفت کردا ہے تسی روک دے ہوئے رکدا نہیں آ، سونیو تسی منع کر دے ہوئے منع ہوندا نہیں آ۔ اے تواڈے سامنے تے تہاڈا ہے، انہاں دے سامنے انہاں دا بن جاندا سی میرا سونا پیغمبر ہے۔ جاؤ میں رب کہہ رہا ہوں تسی ایک مرتبہ نہیں 70 مرتبہ بھی اس گندے بندے دا جنازہ پڑھاؤ، میں رب نے انہوں تاں بھی معاف نہیں کرنا۔ کہ میرے نبی علیہ السلام دے دل اندر پتہ کنی محبت ہے۔ آپ علیہ السلام نے فرمایا جی اگر اللہ
मैनू कह देवे ना कि 71 मरतबा जनाजा पढ़ाने नाल मैं अब्दुल्ला नू मुआफ़ कर देना है, मैं आमिना दलाल 71 मरतबा भी इनका जनाजा पढ़ावांगा। ये मेरे नबी अलैहिस्सलातु वस्सलाम दी दिल अंदर मुहब्बत है उम्मत वास्ते। आपने तो इतनी रहनुमाई फरमाई अपनी उम्मत दी, लेकिन उम्मती मनण वास्ते तैयार नहीं। उस्ताद जी दे आन तक एक शेर सुन लो, गल मेरी मोगी बस गल। उस्ताद बल्कि आ गए ने उस्ताद जी पढ़ा एक शेर के बस कर। हाँ बस मौजू मेरा कंप्लीट मुकम्मल हो गया। मैं कोशिश की थी तो बात समझाण दी, अल्लाह को दुआ अल्लाह समझण दी तौफीक अता फरमाए। ते आखिरी शेर मैं सुना के तो इंशाअल्लाह इजाज़त चाहना, क्योंकि उस्ताद जी का इंतज़ार से उस्ताद जी तशरीफ़ लाया है। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी शान अंदर कौ कदरा सुबहान अल्लाह। सुना लाल हलीमा दा यार मट्ठे बड़े जे लगदा है इंजे जिमें 12 रात दे वजे ने। तो जे पहला बयान है, अजे तो पीछे उलमा तशरीफ लिया रहे ने, बल्कि लिया चुके ने। अल्लाह दे फजलो करम ने सारे उलमा आ गए। तुसी गाज के कहो जरा सुभान अल्लाह। सुना लाल हलीमा दा, सुना लाल हलीमा दा, मक्के दा यतीम आया बन के साया जग दे यतीमा दा। सुना लाल हलीमा दा, प्यारा लाल हलीमा दा, सुना लाल हलीमा दा। मिठड़ी बोली मुश्क पसीना वज़ुहा रुख सारे, ख़त्म नबूवत वाले रब ने सर ते रखे दस्तारे। माशाल्लाह मेरे उस्ताद मोहतरम कारी ज़ुबैर मुजाहिद साहब तशरीफ़ लाए, अल्लाह उस्ताद जी दाना कबूल कर फरमाए। हाँ मिठड़ी बोली मुश्क पसीना वज़ुहा रुख सारे, ख़त्म नबूवत वाले रब ने सर ते रखी दस्तार। ए ना क्या जवाबी नाता नहीं पढ़ते, नाता नहीं पढ़ते, साढ़े रंगे अल्लाह दे फजल नाल कोई नहीं पढ़ सकता। ख़त्म नबूवत वाले रब ने सर ते रखी दस्तार। फलक ते रब सदया आजा आजा आजा, होवे मेले करीमा दा। सुना लाल हलीमा दा, सुना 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 लाल हलीमा दा, प्यारा लाल हलीमा दा। शेर बहुत ज़्यादा लेकिन वक़्त सानी देंदा। आखिर दावाना अनिल हम्दुलिल्लाह।